غوث الورا شہنشاہ بغداد نو تک کے موسیٰ کلیم اللہ اے یکھیا ہونا ہے ودوہا دے چرے والے آؤ واللیل دیاں ظلفاں والے آؤ مازاغ دے کاجل والے آؤ اے مدینے دے تاجدارا سونیا جویں نبیاں چوں سارے نبیاں چوں تو بے مثالے اس طریقے سارے ولیاں چوں تیرا نواسا بے مثال بن کے آیا ہے۔ آپ فرماتے نے ایک دن بغداد شریف دے اندر میں تخت تے بیٹھا ہوں تے فرماتے نے اچانک میں کی ویکھیا میرے نانا جان دی مینوں زیارت نصیب ہو گئی، امام الانبیاء علیہ السلام دی زیارت نصیب ہوئی تے فرماتے نے کلے میرے نانا جناب محمد عربی علیہ السلام ہی نہیں بلکہ انہاں دے نال حضرت موسیٰ علیہ السلام بھی موجود نے۔ تو نبی کریم علیہ السلام نے جدو میرے ال ویکھیا نا حضور سیدنا غوث العالمین سیدی شیخ عبد القادر جیلانی محبوب سبحان علیہ الرحمن فرماتے نے نانا جان فرمان لگے اے پیارے موسیٰ عرض کیتی یا نبی اللہ حکم ہوئے جناب سیدنا موسیٰ علیہ نبی علیہ السلام نو میرے نبی مخاطب ہو کے فرمان لگے اے پیارے موسیٰ علیہ السلام عرض کیتی یا نبی اللہ حکم ہوئے فرمایا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ والی اشارہ کیتا فرمایا پیارے موسیٰ ذرا اس پاسے ویکھو موسیٰ علیہ السلام نے در توجہ فرمائی جدو توجہ کی تھی امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے پیارے کلیم اللہ بڑا ویلا گزارے اپنی امت دی اندر بڑا وقت تساں بسر کیتا ہے اپنی امت دے وچ بڑا سارا ویلا گزارے آجے دسو تے صحیح اے دے نال دا تساں اپنی امت دے اندر کوئی ولی تکے آئے اے دے نال دا اللہ دا بندہ کوئی ویکھے آجے موسیٰ علیہ السلام عرض کر دینے یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والے آؤ ودوہا دے چہرے والے آؤ میں اپنی پوری امت دے اندر مدینے دیا لاڑیا تیرے نواسے ورگا کوئی بھی ولی نہیں پایا اپنی امت دے اندر کوئی بھی ولی نہیں ویکھیا میرے نبی امام الانبیاء دی بارگاہ دے اندر جناب غوث الورا شہنشاہ بغداد نو تک کے موسیٰ کلیم اللہ اے یکھیا ہونا ہے ودوہا دے چہرے والے آؤ واللیل دیاں ظلفاں والے آؤ مازاغ دے کاجل والے آؤ اے مدینے دے تاجدارا سونیا جویں نبیاں چوں سارے نبیاں چوں تو بے مثالے اس طریقے سارے ولیاں چوں تیرا نواسا بے مثال بن کے آیا ہے تیرا نواسا بے مثال بن کے آئے کیوں نہ بے مثال بنن جنہ دی عظمت ہوئے نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا نبی نانا تے اماں پڑھو پڑھو میرے غوث الورا دی لج پالی جا جو گے نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا نبی نانا نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا ہے اونچا سب زمانے تو گرانا غوث اعظم دا ہے اونچا سب گرانا
غوث اعظم دا او جنہ دا نانا محمد مصطفیٰ ہوئے، جنہ دا بابا مولا مرتضی ہوئے، جنہ دی ماں سیدہ زہرا ہوئے، کیوں نہ کیے ہے اچا سب زمانے تو گرانا پڑھو پڑھو ہے اچا سب زمانے تو گرانا غوث اعظم غوث اعظم دا ہے اچا سب زمانے تو گرانا حسنی حسینی سید میرے غوث الورا نے، ماں والوں ویکھو حسینی نے، باپ والوں ویکھو حسنی نے، ہے اچا سب زمانے تو گرانا غوث الورا شہنشاہ بغداد رضی اللہ عنہ۔ میرے نبی مصطفیٰ جان رحمت نے فرمایا کیا موسیٰ علیہ السلام تہاڈی امت دے وچ یہ میرے شہزادے غوث پاک عبد القادر جیلانی ورگا کوئی ولی ہے سی تہاڈی امت؟ موسیٰ کلیم اللہ کی آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنی امت بڑا ویلا گزاریا ہے تے کملی والیا میں نہیں اپنی امت ویکھیا کہ تیرے پتر غوث پاک ورگا کوئی ولی ہوئے۔ سونیا جی میں نبیاں چو تو بے مثلو بے مثال ہیں میں ولیاں چو تیرا پتر غوث پاک بے مثلو بے مثال ہیں۔ اللہ اکبر۔ اللہ پاک نے سانو اسی ایویں نہیں کہ ہر ایک بھنگی چرسی دے پیچھے اس امام دے اللہ اکبر کرن والے، الحمدللہ اہل سنت و جماعت ہون تے سانو فخر حاصل ہے، لکیر دے فقیر نہیں اسی، ساڈا عقیدہ سچا ہے، بولو ساڈا عقیدہ سچ نو پسند کرنے ہاں، ساڈا عقیدہ سچا ہے الحمدللہ۔ یاد رکھو اہل سنت و جماعت ہونتے میں نو فخر ہے بحمدللہ تعالی کہ یا اللہ تیرا کروڑا نہیں لا تعداد بار شکر عظیم ہے کہ تو اہل سنت و جماعت جیا سچا عقیدہ عطا فرمایا۔ پتہ نہیں کتھے رل گئی دنیا خدا دی قسم، کڈے کڈے برے عقائد لے کے تباہ ہو گئے لوگ۔ کسے دے سینے چو بو آندی ہے انبیاء دے بغض دی، کسے دے سینے چو بو آندی ہے رسولاں دے بغض دی، کوئی عداوت رکھدا ہے مصطفیٰ دی آل نال، کوئی عداوت رکھدا ہے اصحاب رسول نال، کوئی عداوت رکھدا ہے ازواج رسول نال، کوئی عداوت رکھدا ہے داتا صاحب غوث پاک نال۔ یاد رکھو اسی اوواں اسی اللہ نو بھی مننے ہاں، اللہ دے رسول نو بھی مننے ہاں، اللہ تے اللہ دے رسول نے جنہاں نو منن دا حکم دیتا ہے انہاں سارے انہوں سے منن والے ہیں۔ ساڈا عقیدہ سچا ہے، بولو ساڈا عقیدہ سچا ہے الحمدللہ۔ اللہ کرے عقیدے دی پرخ نصیب ہوئے، عقیدے دی صداقت نظر آ جاوے، عقیدے دا نور مل جاوے تے پھر پتہ لگدا ہے۔ میرے مصطفیٰ جان رحمت امام الانبیاء آپ نے مسکرا کے غوث العالمین حضرت سیدی شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ آپ فرماتے نے، غوث پاک فرماتے نے کہ میرے نانے نے مینوں خلعت عطا فرمائی، محبت کی تھی، پیار کیتا کہ غوث پاک او نے جنہ دے متعلق شیخ عبدالحق سے دہلوی رحمت اللہ علیہ دیگر بزرگان دین نے لکھیا ہے کہ غوث پاک پیران پیر نے عشاء دے وضو دے نال 40 سال فجر دی نماز ادا کی تھی۔ اے نہیں کہ جدے کول بویں تے نماز دی پرواہ نہ روے، دین اسلام تو دور ہوندا جاویں، وہ ولی شلی کوئی نہیں، وہ ولا ہے، ولی ہوئے۔ میرے امام نے تائیں ترجمہ کیتا جس کی منبر بنی گردنے اولیاء، جس کی منبر
پڑھو پڑھو جس کی منبر بنی گردنے اولیاء، اس قدم کی کرامت پہ لاکھوں سلام، اس قدم کی سلام، مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پہ میرے غوث العالمین شہنشاہ بغداد 40 سال عشاء دے وضو دے نال فجر دی نماز ادا کی ہے۔ 15 سال آپ نے ہر روز 15 سال عشاء دی نماز پڑھ کے عشاء دی نماز پڑھ کے نفل پڑھنے شروع کیتے، فجر تک آپ نے پورا قرآن نفلاں میں جو پڑھ چھڑیا ہے۔ اے نہیں اللہ دے ولی جنہاں نو تو من دون اللہ کہنا ہے نا، ساڈی مارے جتی دے پواں کے او من دون اللہ اور نے، او شیطان دے ولی نے جنہاں دی میں ممبر مصطفیٰ دے گل کرنا پیا ہے، رحمان دے ولی۔ شیطان دے ولی کون سن؟ جنہاں نو کافر مورتیاں بنا دے سن، کافر بنا دے سن، پتھراں دیاں مورتاں بت بنا دے سن، انہاں دے چرناں چ سر رکھ دے سن تے انہاں نو اپنا رب الہ خدا من دے سن، انہاں نو اپنا سب کچھ من دے سن۔ مگر یاد رکھو قرآن نے دونوں دا ذکر کیتا ہے، جدے متعلق آیا نا کہ مکھی دا پر نہیں بنا سکدے، او نے شیطان دے اولیاء، جنہ دے متعلق آیا ہے کہ نفع نہیں دے سکدے، او نے شیطان دے، بولو بولو او کون نے؟ شیطان دے، او شیطان دے اولیاء نے جنہ دے متعلق آیا ہے تو دے کچھ نہیں سکدے، سن دے نہیں، ویکھ دے نہیں، نفع نقصان نہیں دیندے۔ او کندے دے ولی نے؟ بولو بولو کدے ولی نے؟ او شیطان دے دوست نے جنہاں نو اللہ فرماتا ہے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اے رحمان دے ولی نے، اے غوث پاک داتا صاحب، بابا صاحب، خواجہ صاحب، انہاں دی عظمت اللہ نے قرآن دے وچ بیان فرمائی۔ اسی کدے ولی نو مننے ہاں؟ رحمان دے۔ کدے ولیاں نو مننے ہاں؟ بھئی شیطان دے ولیاں نہ ساڈا تعلق ہی کونی، نہ چرسیاں نو منیے، نہ پنگیاں نو منیے، نہ زانیاں نو منیے، نہ جڑا نہ نہون والا اونوں منیے۔ ایتھے بھی معیار رکھیا ہے ولایت دا۔ آج ہی ساڈا پیر سال پورا نہاتا نہیں تے میں کہیا سمندر سٹ اینوں گوتے لے کے مرے تھاں جنہیں پٹھے پاسے تینوں لایا ہے۔ ایک آدھا بھی ایک آدھی کرامت ہوئی نہ ہونا۔ صفائی نصف ایمان ہے۔ اللہ صفائی نو پسند کرتا ہے۔ اجی سال ٹکر نہیں کھادا، روٹی نہیں کھادی، میں کھاندے کی نے سرکار؟ اجی سویرے 5 کلو دودھ تے 2 اپنا درجنہ سیب تے دیسی مرغا۔ میں کہا اچھا دیکھو نور کنا ہے ماشاءاللہ، کیا بات، چہرے تے نور بہادا پہ سرکار۔ میں اچھا دوپہرے کی؟ نہیں روٹی تے کھاندے ہی نہیں۔ میں دوپہرے کی کھاندے نے؟ وہ جناب جڑا سویرے چوچا دیسی پکایا سی نا، وہی ادھا بچیا، وہی کھا لیا ہے، نال کو پھر فروٹ دی ٹوکری کھا لی۔ میں کہا اچھا شام نو کی؟ روٹی دے تے لاگے ہی نہیں جاندے بابے ہوری۔ دیسی گھیو پائیا تے 3 کلو دودھ، اے ملا کے تے وچ میوہ منقع ہر چیز پا کے بس کچھ بھی نہیں کھاندے۔ میں کہا چولا اینی خوراک کیتے ماڑے کٹے نو دے، او دے چہرے تے چھویں دے نور آ جان، او دے چہرے تے نور آ جاندا ہے تے تو آنا بھی اے نور کدا ہے؟ نور او اے جڑا نماز پڑھیا آوے، نور او اے جڑا قرآن پڑھیا آوے، نور او اے محبت رسول وچ ڈب کے ویکھ اللہ نور پیدا فرما دے۔ نور اے آ کھادیاں پیتیاں نور نہیں۔ اللہ اکبر۔ ایویں تے نہیں داتا صاحب دے چہرے وال ویکھ کے لوکی کلمہ پڑھ جاندے سن۔
غوث پاک نو تک کے لوگ کلمہ پڑھ جاندے سن۔ وجہ اے سی کہ انہاں دے سینیاں وچ اللہ نے نور ایمان ایسا سجا رکھیا سی، نہ وہ قرآن تو دور ہوندے سن، نہ مصطفیٰ دے فرمان تو دور ہوندے سن۔ میں عرض کراں 40 سال جس بابے نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہوئے، کڈا اونچا مقام ہوئے گا رب دی بارگاہ وچ۔ 15 سال عشاء تو بعد قرآن پڑھنا شروع کیتا تے نفلاں وچ فجر دی اذان تو پہلا سارا قرآن پڑھ جانا۔ کایا پلٹ دیتی، جیڑا لڑ لگے ہے، جیڑا قریب آئے کایا پلٹ دیتی۔ میں تے آکھاں